جی سجنو، راجہ پورس دی تسی پوری کہانی سنی اے، تہاڈی بڑی مہربانی۔ تسی لائک we کیتا، فالو we کیتا تے شیئر we کیتا۔ اج اسی راجہ پورس دی آخری قسط پڑھدے پئے آں۔ اپنے کمنٹ وچ دسیا اے کہ تہانوں ایہہ کہانی کیسی لگی۔ سکندر گھنڈ اٹھایا اے، گھنڈ اٹھایا اے۔ شکل صورت ویکھ کے سکندر دا ٹھڈا ساہ نکلیا اے۔ رانی پچھدی اے، مہاراجہ، رات خوشی دی اے؟ اکھے اج دی رات سہاگ والی، بلکہ پتہ نہیں کیہڑا رنگ ہوسی، کتھے توں ہوسیں، کتھے میں ہوساں، کتھے شمع تے کتھے پتنگ ہوسی۔ کائی گل دسو جیہڑی یاد رکھاں، جدوں تساں باجھوں دل تنگ ہوسی۔ تساں باجھ پیاریا جانیا وے، اساں کیہڑا بھلیڑا سنگ ہوسی۔ اکھے میرے کناں نوں بندے، سر چھتیاں دیاں تھیاں، مینوں ریجھ منگیندے دی پئے گڈھین گئیاں۔ مینوں مڑ پرنائیں بابلا، داج ویکھن آ سئیاں، سئیاں پیگھ وٹائی اے، کل جھوٹن پئیاں۔ جدوں آیا تتی دا وارا، تروٹ لانہہ توں گئیاں۔ ایہہ گل دس، توں ٹھڈا ساہ کیوں بھریا اے؟ سکندر آکھیا، میں دساں تاں سہی، پر تیرے دل چ ٹھوکر لگسی۔ آکھے، گل کر، ٹھوکر کیوں لگنی اے؟ سکندر آکھیا، میری اک بلانی آ، صرف تہاڈی زبان دا فرق اے، لباس دا فرق اے، شکل، عمر، قد، بت سب اوہو حال اے۔ مینوں اوہ وچاری یاد آئی اے کہ اوہنوں ٹھوکر مار کے ٹریا ہاں۔ ایہہ گل سن کے اوہدیاں ہنجوں ٹپیاں۔ اکھے، مڑ توں رو پئی اوں؟ اس آکھیا، میں رونی اس توں آں، میرا وی اک بیلی آ، تیری شکل اوسے آر اے۔ سکندر تلوار نوں ہتھ ماریا اے۔ میں تاں خوش ہویا ہم، راجپوتنی پئی ہتھیں آؤندی اے، ایہہ تاں اگے بیلیاں آلی اے۔ سکندر سوچیا، اس توں پچھ تاں لواں اوہ کون آ جیہڑا میتھوں وڈا۔ سکندر پچھیا، تیرا بیلی کون آ؟ نوشابہ آکھیا، توں دس، تیری بلانی کون آ؟ سکندر دسیا، اوہ تاں یونان دی بہت مشہور عورت اے، نوشابہ اوہدا ناں اے۔ زمانہ اوہنوں جاندا اے۔ ہن توں دس، تیرا دوست کون آ؟ نوشابہ آکھیا، فیلکوس دا پتر آ، مقدونیہ دا رہن والا ہا تے سکندر ناں آسوں۔ سکندر آکھیا، گڑا پوے، توں تاں نوشابہ ایں۔ نوشابہ آکھیا، گل سن میری، میں نہ ہوندی ہوم تاں توں ہن تائیں قتل ہو جاونا یا قید ہو جاونا یا۔ ایہہ ہٹن پٹن میں کیتی اے نہیں تیری جان بچاون کن، توں سمجھدا ایں کہ توں پورس نوں معاف کیتا اے۔ اس ویلے سکندر اوہنوں اپنی سوانی سمجھ لیا۔ پرنیت اگے گیا۔ بیرےوں جا کے سکندر ملتان تے دھاوا کیتا اے۔ شور کوٹ لتاڑ کے گیا اے۔ ایہہ بھڑ اس ویلے دے کھڑوتے ہن جیہڑے شور کوٹ ہن۔ ملتان فتح ہو گیا، آپ پھٹڑ ہو گیا تے باقی دے پنجاب نوں کجھ نہیں سو آکھیا۔ ڈھڈوں بھیڑا پے گیا اے تے پچھاں دیس نوں پرتیا اے۔ بابل اپڑیا اے تاں جند نکل گئی سوں۔ پورس دی اولاد وچوں پچھے وی وڈے وڈے سورمے تے کجاک جمدے رہن۔ اگلی کہانی تائیں اجازت دیو۔ تہاڈا بہت شکریہ جی۔